ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، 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 مولا علی دے گھر دا ہے سنگار فاطمہ، مولا علی دے گھر دا ہے سنگار، اور محشر چ حکم ہوے گا اے نظراں جھکا لو، محشر چ حکم ہوے گا اے نظراں جھکا لو، بابل دی لے کے آئیے دستار فاطمہ، بابل دی لے کے آئیے دستار فاطمہ، بابل دی لے کے آئیے دستار فاطمہ، ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی خود آپ طیبہ، بیٹے شہید باپ نبی آپ طیبہ، جنت دی حکمران تے اے سالار فاطمہ، اے جنت دی حکمران تے سالار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اور سردار جو بھی منگنا در فاطمہ تو منگے، سردار جو بھی منگنا در فاطمہ تو منگے، مختار کل دی بیٹی مختار فاطمہ، مختار کل دی بیٹی مختار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار